اللہ رب ذوالجلال نے آپ نظمت اور شان دے نال نوازی ہے، نسب والے حضرت ایوب علیہ السلام باپ دے ولوں آپ دا سلسلہ نسب جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام دے نال مل رہے، ماں دی طرفوں آپ دا سلسلہ پاک حضرت لوط علیہ السلام دے نال مل رہے، بڑے عظیم نبی نے دکھی غریب مسکین بیوہ یتیم بچیاں نال بڑی شفقت فرمایا کر دے سی۔ حضرت ایوب علیہ السلام عبادت ریاضت دے اندر بہت زیادہ وقت گزردا ہے، نبیاں دی عبادت اعلی ہوندی ہے، تقوی پرہیزگاری اعلی ہوندی ہے، لیکن آپ دی عبادت دی مثال بھی اس دور دے اندر نہیں ملدی، نظیر نہیں ملدی کہ آپ اپنے زمانے دے اندر جتنے بڑے عابد اور زاہد دوسرا کوئی نہیں سی، اتنا اللہ رب ذوالجلال نے آپ نو زہد و تقوی دے نال نوازیا سی۔ مختلف روایتاں ملدیاں، ایک روایت دے اندر آندا ہے کہ شیطان عرض کردا ہے اللہ دی بارگاہ دے اندر، مولا اس لیے ایوب تیری عبادت کردا ہے کہ انہوں تم مال کثرت دے نال دیتا ہے، اولاد بھی کثرت دے نال دیتی ہے، اس لیے تیری عبادت دے اندر مصروف رہندا ہے، یہ کلو مال لے پھر ویکھی عبادت دے اندر کمی آ جائے گی، اور امتحان شروع ہو گیا۔ حضرت ایوب علیہ السلام دا شیطان نو اجازت دے دیتی گئی کہ اس نے آپ دے ساریاں بکریاں نو اگ نال جلا دیتا۔ امتحان جو شروع ہے حضرت ایوب علیہ السلام دا، پھر چرواہے دی شکل دے اندر حضرت امام تبری اس روایت نقل کر دیں، حضرت امام تبری نقل کر دیں تاریخ تبری دے اندر 1150 سال پہلے تقریباً تاریخ دی اس کتاب دے اندر یہ بات موجود ہے کہ جس وقت چرواہے دی صورت دے اندر حضرت ایوب علیہ السلام نے سامنے آیا، آپ اللہ دی عبادت دے اندر مصروف سن، شیطان کہنے لگیا تو اللہ دی عبادت دے اندر مصروف ہیں، ساریاں بکریاں اگنی جلا دیتیاں، ساریاں بکریاں جل کے راکھ ہو گئیاں، آپ دے چہرے تے پریشانی دے اثرات نہیں آئے، صابر شاکر لوگ نے فاری چہرے تے پریشانی دے اثرات نہیں آئے، فرمایا اللہ دا دیتا یا مال ہے جی اس نے واپس لے لیا تے میں اس دی رضا دے اوپر راضی ہاں۔ یہ وہی لوگ نے جنہاں دے متعلق اللہ دا قرآن اعلان کردا ہے وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ یہ اللہ دی رضا تے راضی رہن والے رب دی رضا نو منن والے لوگ نے جنہاں دے متعلق اللہ دا قرآن جنہاں نو بشارتاں دیندا ہے، یہ وہی صابر لوگ نے۔ حضرت یوسف علیہ حضرت ایوب علیہ السلام فرماندے اللہ دا دتا یا مال ہے یہ اس نے لے لیا تے میں راضی ہوں۔ شیطان نے کہا جی نہیں مسئلہ حل ہویا، انہوں اللہ دے ذکر تو غافل کر لیں، رب دی یاد تو غافل کر لیں، بکریاں تو علاوہ جڑا مال بچیا سی بڑے جانور سارے جل گئے، سارے جانور بھی راکھ ہو گئے۔ ہن پھر آ کے کہندا ہے سارا مال جل گیا تیرا، سارا مال جل کے راکھ ہو گیا۔ پھر وہی جملے خیر والے زبان تے جاری، شکر والے جملے جاری، روایتاں دسدیاں امتحان بڑھدا جا رہا ہے۔ حضرت ایوب علیہ السلام دی ساری اولاد جس مکان دے نیچے سی او دی چھت گرا دیتی گئی، ساری اولاد اللہ نو پیاری ہو گئی۔ شیطان آ کے کہندا پہلے مال چلا گیا ہے ہن اولاد بھی نہیں بچی، ساری اولاد چلے گی، ایک بچہ جدا ہو جائے والدین دی کی کفیت ہوندی ہے، یہ تے ساری اولاد جدا ہوئی ہے۔ زبان تے ناشکری والے جملے نہیں آئے، پھر بھی زبان تے کی جاری ہویا، فرمایا اگے تک کچھ وقت مال دی فکر دے اندر کچھ ٹائم اولاد دے نال گزر جاندا سی، کیونکہ جدوں مال و اسباب ہوے پھر انہاں نوں بھی بندہ وقت دیندا ہے، مال نوں بھی ٹائم دیندا ہے، اولاد نال بھی بندہ گل بات کردا ہے، نال محبت پیار دے اندر انس دے اندر ٹائم گزردا ہے۔ فرمایا پہلے تے مال والے پاسے توجہ جاندی سی اور پہلے اولاد نوں بھی وقت دیندا سی، ہن سارا وقت میں اپنے مالک دے ذکر دے اندر گزاراں گا۔
اندازہ لگاؤ کس قدر شاکر لوگ نے، کتنا اللہ دا ڈر ہے، نہ شکریہ لے جملے نہیں زبان دے اوپر، کفیت دل دی کی ہوئے گی کہ کیا پیش کروں تجھ کو، کیا چیز ہماری ہے۔ اللہ دی بارگاہ دے اندر حضرت ایوب علیہ السلام دے دل دی کی کیفیت ہوئے گی، کیا پیش کروں تجھ کو، کیا چیز ہماری ہے، یہ دل بھی تمہارا ہے، یہ جان بھی تمہاری ہے، مال و اسباب تو ایک پاسے رہ گئے، یہ دل بھی تمہارا ہے، یہ جان بھی تمہاری ہے۔ اللہ دی رضا نو منئے، نا شکریہ والے جملے زبان تے نہیں آئے۔ جی میں آج خانداناں دے اندر اسی یہ چیزاں دیکھنے ہوں، ایک موت واقعی آ جائے، بندے پریشانی دے اندر یہ جملے زبان تے لے آندے کہ اللہ نو ہی ساڈا ہی گھر لبے ہے امتحان لین لی، ازمائشاں لئی، نا ایسے جملے زبان تے نہیں آنے چاہیے۔ یہ نا شکریہ والے جملے، یہ نا شکریہ والے جملے، ادھر دیکھنا مال سارا چلا گیا ہے، اولاد ساری رب نو پیاری ہو گئی ہے۔ حضرت ایوب علیہ السلام دی زبان دے اوپر پھر بھی کلمات خیر جاری نے، شکر دے جملے جاری نے۔ فرمایا ہن میں ذکر بڑھا دیاں گا، اللہ دی عبادت دے اندر شب و روز گزار دیا کراں گا، اور زیادہ اپنے مالک دی عبادت کراں گا۔ شیطان کہندا ہے مولا اور زیادہ مینوں اختیار دے، اور زیادہ مینوں اختیار دے۔ مال بھی لے لیا، مال بھی لے لیا، اولاد بھی چلے گئی، ہن مولا میں جسم نو اذیت دینا چاہنا، پھر ویکھاں گا ایوب تیری عبادت کنج کردا ہے، پھر دیکھاں گا کنج تیرا ذکر کردا ہے، پھر دیکھاں گا کنج تیرا شکر کردا ہے۔ مینوں دے اجازت، اجازت مل گئی شیطان نو، کیونکہ ادھر امتحان ہے۔ اللہ دی منشا تو بغیر اللہ دیاں بندیاں نو اذیت پہنچ جائے یہ کس طرح ہو سکتا ہے؟ اذیت دنیا لئی ہوندی ہے، انہاں دا تا امتحان شروع ہو جاندا ہے۔ حضرت ایوب علیہ السلام ہن جسمانی بیماری دے اندر مبتلا ہو گئے۔ بعض کتاباں اندر لکھی ہے کہ وجود اندر کیڑے پے گئے، انج دے جملے نہیں بولنے چاہیے۔ اللہ دے نبی نے مقام ولایت ہے، مقام نبوت ہے، اعلیٰ مرتبہ ہے، انسانیت دے اندر سب تو اونچا مقام نبیاں دا مرتبہ نبوت دا ہے، نبیاں دی شان ہوندی ہے۔ ایتھے ساریاں ولیاں، غوثاں، کتباں تے اصحاب دی انتہا ہوندی ہے، اوتھوں مقام نبوت دی ابتدا ہوندی ہے۔ ادب والے جملیاں دا استعمال کرنا چاہیے جدوں بھی کسی ہستی دا ذکر لکھیا جائے، پڑھیا جائے، بیان کیتا جائے۔ اللہ دے نبی ہون، رسول ہون، اصحاب ہون، حضور دی ازواج ہون، حضور دیاں دھیاں ہون، اہل بیت دے افراد ہون، اللہ دے نیک بندے ہون، جب بھی انہاں دا ذکر کرو حیا دے نال کرو، ادب دے نال کرو، انہاں دی شان دے منافی جملہ زبان تے نہیں آنا چاہیے، کیونکہ وہ اللہ دے مقبول نہیں، اللہ دے منظور بندے، رب دے محبوب بندے۔ حضرت ایوب علیہ السلام بیماری دے اندر مبتلا نے، اتنی بیماری شدت پکڑ گئی، اتنی شدت پکڑ گئی، رشتہ دار قریبی تعلق چھوڑ گئے، علاقے والیاں ساتھ چھڑ دیتا، حتیٰ کہ علاقے تو ہی باہر آپ نو نکال دیتا گیا۔ علاقے تو باہر نے ایک بیوی ہے آپ دی، حضرت رحمت بی بی رضی اللہ تعالیٰ عنہ، اے بڑی تابعہ دار ہے، اے بڑی فرما بردار ہے، اے آپ دے نال رہی،
خدمت دے اندر رہی جدو شوہر بیماری وچ مبتلا ہوئے ادو بیوی دا امتحان ہوندا ہے آپ بیماری دے اندر نے لیکن اے پاک بی بی اے نیک خاتون آپ کی تابعدار رہی خدمت گزار رہی ہر لمحہ ہر وقت جدو سارے ساتھ چھڑ گئے اس نے آپ دا ساتھ نہ چھوڑیا آپ دی تابعداری کر دی رہی خدمت گزاری دے اندر وقت گزار دی رہی ادھر شیطان منظر دیکھ دے کہ اولاد بھی چلے گئی مال بھی چلا گیا ہے لیکن اللہ دا ذکر پھر بھی زبان تے جاری ہے راتی بھی اللہ دے ذکر دے اندر راتاں گزر دیاں دن بھی اللہ دے ذکر دے اندر گزر دل ایوب نو اللہ دا ذکر مال بھی نہ چھڑا سکیا اللہ دا ذکر اولاد بھی نہ چھڑا سکی ہن بیماری شدت تے ہے زوراں تے بیماری ہے اے بیماری بھی دے دل وچوں رب دی یاد نو نہیں دور کر سکی ہے اے آج بندے بھول جاندے اللہ دی یاد تو غافل ہو جاندے رب دے ذکر تو دور ہو جاندے لیکن اے لوگ تا نہیں نہ بھول دے انہاں نو آخرت دی فکر ہوندی ہے آج بندے بھول جاندے قبر نو یاد رکھنا چاہیے بھولی نہ تو مٹی دیاں ڈھیریاں ڈاڈیاں نے راتاں او غلیریاں قبر والیاں راتاں دی گل شار کردے بھولی نہ تو مٹی دیاں ڈھیریاں ڈاڈیاں نے راتاں او غلیریاں جان تو بھی پیارے تیرے دکھ کیویں سہن گے جدو روح جسم تو جدا ہو جائے گی کدی سوچیا کی منظر بنے گا سوچنا چاہیے اگلے جان دا بھی جان تو بھی پیارے تیرے دکھ کیویں سہن گے سن کے اعلان تیرا کئی ڈگ پین گے سن کے اعلان تیرا کئی ڈگ پین گے نظراں تو جدوں اتوں پھیریاں ڈاڈیاں نے راتاں او غنیریاں بھلی نہ تو مٹی دیاں ڈھیریاں بھلی نہ تو مٹی دیاں ڈھیریاں ڈاڈیاں نے راتاں او غنیریاں یاد کر ویلا جدوں منجی اتے جاویں گا جدوں بندے اٹھا کے میت چلن گے او وقت ساریاں تے آنا ہے یاد کر ویلا جدوں منجی اتے جاویں گا پھر کدو مڑ کے تو وطناں تے آویں گا پھر کدو مڑ کے تو وطناں تے آویں گا او سنجیاں ہو جان گیاں حویلیاں تیریاں بھلی نہ تو مٹی دیاں ڈھیریاں بھلی نہ تو مٹی دیاں ڈھیریاں ڈاڈیاں لے راتاں او ہلیریاں بولنا تو بندیا اپنی اوقات لو بولنا تو بندیا اپنی اوقات لو یاد رکھ قبر دی اس پہلی رات لو بھلی نہ تو بندیا اپنی اوقات لو یاد رکھ قبر دی اس پہلی رات لو قبر اڑی کان رکھے تیریاں قبر اڑی کان رکھے تیریاں تے روز پکار دیے روزانہ قبر آوازہ مار دیے روز قبر پکار دیے قبر اڑی کان رکھے تیریاں ڈاڈیاں نے راتاں او غلیریاں بھلی نہ تو مٹی دیاں ڈھیریاں بھلی نہ تو مٹی دیاں ڈھیریاں
ڈاڈیاں نے راتاں ہنیریاں دعا کریا کرو اللہ قبر دیاں منزلہ آسان فرمائے ان ہستیاں نو مرنا یاد سی لیکن اللہ دے ذکر تو ایسے لئی غافل نہیں ہوئے پتہ سی یہ جہان عارضی ہے اگے اللہ دی بارگاہ دے اندر ساڑے لیے نام موجود ہے شیطان نے جدو یہ منظر دیکھیا کہ ایوب نبی نو اولاد بھی ذکر الہی نہ چھڑا سکی مال بھی اللہ دا ذکر نہ چھڑا سکیا گھر چلا گیا رقبہ چلا گیا علاقے والیاں نکال دیتا بیماری شدت سے ہے پورے جسم اندر بیماری ہے لیکن پھر بھی اللہ دے ذکر دے اندر مصروف ہے میں پڑھیا کتاباں دے اندر سنی بات نہیں بیان کرندا دی میں پڑھیا ہے جدو شیطان نے کفیت دیکھی شیطان نے چیخ ماری رو پیا جدو چیخ ماری رو پیا ساری دی ذریت کٹھی ہو کے آ گئی وہ دے چیلے آ کے کہندے کی بن گیا ہے آج تو کیوں پیار ہونا ہے کہندا کی دساں سب تو زیادہ پیارا مال ہوندا ہے مال بھی گیا ہے پر ایوب دی زبان تے اللہ دا شکر جاری ہے اللہ دے ذکر دے اندر مصروف ہے مال تو بعد اولاد دے نال پیار ہوندا ہے اے دی اولاد چلے گئی پر انہیں اللہ دا ذکر نہیں چھڑیا اولاد تو بعد بندے نو اپنے آپ نال پیار ہوندا ہے اے دا سارا وجود بیماری دی اندر ہے اس وقت بیماری اچ مبتلا ہے لیکن اللہ دے ذکر تو غافل نہیں ہویا اے دا ذکر دے کے اے دی اللہ نال پیار دے کے میں رون تے مجبور ہو گیا چیخ ماری ہے کوئی حال نہیں نکلدا پیا کہ جنوں اللہ دے ذکر تو دور کراں کس طرح دے اور اللہ دے درمیان رکاوٹ کھڑی کراں او دے شاگرد کہندے 10 شیطان نو چیلے کہندے اے دس تو حضرت آدم علیہ السلام تے کس طرح حملہ کیتا سی کہندا ہے عورت دے ذریعے نال حضرت اما حوا دے ذریعے نال حملہ کیتا سی کہندے پھر دی بیوی حضرت رحمت بی بی ایک کوئی خاتون رہ گئی ہے جڑی انہاں دی تابعدار ہے کوئی بشر اور قریب نہیں آندا اے دے تے حملہ کر یہ بھی اس تو دور ہو جائے اس دے ذریعے نال ایوب علیہ السلام تے حملہ کر شیطان کیونکہ بہت طاقت رکھدا ہے شیطان نے رستے دے اندر اپنا ڈیرا بنا لیا جتوں حضرت رحمت بی بی گزر دیاں سن دکھانا ذمہ داری ہے حضرت عبداللہ ابن عباس سید المفسرین حضور دے چچے دا پتر روایت نقل کردا ہے جس نو میں بیان کر رہا شیطان نے رستے دے اندر اپنا ڈیرا بنا لیا لوکاں نو پھوکا مارن لگیا دم پھوکا شروع کر لیا یعنی لا علاج مریضاں دا علاج کردا پیا عورتاں نرم دل دیاں ہوندیاں اے جلدی مائل ہو جاندیاں جلدی گلاں دے اندر آ جاندیاں یعنی ٹھگ بندے عورتاں نو جلدی لٹ لیندے مرد دیر نال عقل مرد دی جلدی تسلیم نہیں کردی بات نو معاشرے دے اندر تسی حواب جان دیو جے بیویاں ہدایت دے راہ تے آ جان 2 نمبر پیراں دیاں دکاناں بند ہو جان عاملاں دیاں دکاناں نو تالے لگ جان بند ہو جان اے صرف اور صرف اے عورتاں دی وجہ تو انہاں دے معاملات چل لین جانا چاہیے نیک لوگاں کول اللہ دے مقبول بندیاں کول دعا دم تویز لی جانا چاہیے لیکن جڑے شریعت دے پاسدار نے جڑے شریعت دا حیا کر دین دین مصطفیٰ تے عمل کر دین انہاں دے کول جانا چاہیے ادھر حضرت رحمت بی بی دے رستے دے اندر اس نے اپنا سارا نظام چلا لیا عورتاں نرم دل دیاں دیاں جدوں انہاں دی نگاہ پئی کہ بڑا ہجوم ہے بڑے لوگ موجود نے اے کوئی بندہ کرنی والا ہے قریب جا کے کہندیاں نے بزرگو میرا 4-8 سال تو بیماری دے اندر مبتلا ہے امتحان ہے 8 سال ہو گئے حضرت ایوب علیہ السلام بیماری دے اندر مبتلا تسی انہاں دا علاج کر سکدے ہو شیطان نے تا ساری کھیڑی اس کام لئی بنائی سی شیطان کہندا ہے جڑا بشری روپ دے اندر ہے کہندا ہاں رحمت بی بی علاج میں کر لواں گا لیکن ایک شرط ہے کوئی مال نہیں منگدا ایک کوئی شرط ہے میری وہ اے ہے جدوں علاج کراں تے شفا مل جائے اے کہنا شفا رب نے نہیں دیتی میں دیتی ہے
तुसी मैनू ये गल कहनी है मैं इलाज करन लई तैयार हाँ, हुणे ही जान लई तैयार हाँ। हजरत रहमत बीबी कहंदियां जरा मैं गल कर ला अपने शौहर दे नाल गल कर ला। इन्हें पुरानियां गल्लां याद दिलाइयां कि बीबी जरा सोच जदों बीमारी नहीं सी आई तुहाडे कोल कितना माल सी, जदों बीमारी नहीं सी आई औलाद सी, कितनी गल बात सी, वो गल्लां ज़हन अंदर ने। हजरत रहमत बीबी रोंदियां रोंदियां अपना पुराना वक्त भी याद रखिया। अयूब अलैहिस्सलाम जेड़े सरदियां वालां तो लैके पैरां दियां लाखनां तक इस वक्त इम्तिहान दे अंदर ने, बीमारी दे जरिए नाल इम्तिहान लिया जा रहा है। बीवी करीब आके कहंदी अल्लाह दे नबी जरा सोचो ता सही कितने रिज़्क़ दी फरावानी सी, औलाद सी, माल सी, सारा कुछ चला गया, हुण शिफा भी होनी चाहिए। एक बंदा मैनू राह च मिलिया है बड़ा हजूम सी ओदे कोल, वो कहंदा मैं इलाज कर दियांगा, शर्त है बस इतनी गल कहनी है कि शिफा मैं दिती है रब ने नहीं दिती। ये तां औरत सी जिहड़ियां उन्हां दियां गल्लां दे अंदर थोड़ी देर लई आ गईयां, लेकिन इधर तां मकामे नबूवत है, अल्लाह दा नबी है, खास मर्तबा फौरी जलाल दे अंदर आए। फरमाया तेरी एडी जुर्रत उदियां गल्लां जा जाए, तेनू पता नहीं ओ बदबख्त शैतान है। ये तां जरा दस इम्तिहान नू कितने साल हो गए, बीमारी आया कितने साल हो गए, कहंदियां ने 8 साल हो गए। फरमाया कितने साल ओदे करम दे नाल गुजरे, रिज़्क़ दियां फरावानियां माल दौलत कितने सालां तक रही, कहंदियां ने 80 साल तक रही है। पुरानी जिंदगी 80 साल सी, ऐ हुण 8 साल तो इम्तिहान शुरू है। फरमाया ये तां अद भी नहीं बनिया, तेरी अकल इंसाफ नहीं कर सकी, अजे सिर्फ 8 साल गुजरे ने, अगर 80 साल भी अयूब दे बीमारी दे अंदर गुजर जान मैं अपने मालिक दी रजा ते राजी रवांगा। अगर 80 साल भी इम्तिहान दे अंदर गुजर जान, अजकल दियां बंदियां दी तरह तो नहीं ना, थोड़ा जिहा बुखार आया ते ना शुक्रिया वाले जुमले, थोड़ा जिहा माल आना बंद हो गया, ना शुक्रिया वाले जुमले जुबान ते जारी, नमाज अंदर भी सुस्ती, रोजे अंदर भी सुस्ती, अहकामी इलाहिया दी पासदारी तरक, कुरान दी तिलावत छोड़ दी जाए, दरूद पढ़ना छड़ दिता जाए, वो भी इन्हां चीज़ां दी वजह तो अल्लाह दी इबादत करेगा कि इस वजह तो अल्लाह दी नमाज पढ़ेगा, कुरान पढ़ेगा, दरूद पढ़ेगा, तेनू रब ने पैदा कीता है, तेरे दा हक है कि अल्लाह दी इबादत कर, माल आए या ना आए, ये दुनिया का निजाम है, ये उसकी कुदरत है, ओदियां करम नवाजियां वो चाहे देवे या ना देवे, ओदे देने च भी हिकमतन, वो दे के भी अजमांदा है, लैके भी अजमांदा है, रोक के भी अजमांदा है, ओदियां अजमाइशां दियां ने बंदे वास्ते पूरा उतरना चाहिए। फरमाया 80 साल तक अल्लाह ने रिज़्क़ दे दरवाजे खोली रखे, अनायतां रहियां, करम नवाजियां रहियां, 8 साल ची दिल होड़ा कर गई है, तेनू मैं 100 कोड़े मारांगा, जदों मैं तंदुरुस्त हो गया तेरा 100 कोड़े तेरी सजा आएगी, हुण मेरिया नजरां तो दूर हो जा, क्योंकि जलाल दे अंदर सन, बीवी आप तो दूर हो गई, जो चलना शुरू हो गई, शैतान ने किया ला बीवी भी दूर हो गई है, ये होई है जड़ी रोजाना आके बीमार पुरसी कर दी है, ये होई है जड़ी खिदमत कर दी है, खाना देंदी है, हुण इम्तिहान और ज्यादा बढ़ जाएगा। हुण देखना अयूब किवें अल्लाह दा जिक्र करदा है। 2 बंदे थोड़ी देर तो बाद करीब चों गुजरे, एक बंदा अयूब अलैहिस्सलाम अल देख के कहंदा है अगर अल्लाह नू तेरे लिए, अल्लाह कोल तेरे लिए खैर होंदी ते हुण तक तेरी बीमारी मुक जांदी, डाडा इम्तिहान शुरू हो गया है, तेरे वास्ते खैर कोई नहीं। जदों बंदे ने एडी गल की थी, हजरत अयूब अलैहिस्सलाम दा दिल टूट गया, अल्लाह दी बारगाह जा चुके गया, मौला औलाद गई मैं तेरी रजा ते राजी रिया, माल गया मैं तेरी रजा ते राजी रिया, 8 साल हो गए बीमारी मुब्तला मैं तेरी रजा ते राजी हाँ, पर मौला आज जड़ी बंदे ने गल की थी कि तेरे कोल मेरे लिए खैर नहीं, बरकत नहीं, मौला क्या तू मेरे तो नाराज हो गया है, दुनिया
دنیا والیاں نو پتہ لگ جائے مولا ان کرم دے دروازے کھول دے. غیب چوں فوری آواز آئی اللہ دی رحمت دا دریا تینا لئی پہلے ہی ٹھاٹھا پیا ماردا سی. اے میرے بندے امتحان وچ کامیاب ہو گئے ہیں, ذرا اپنا قدم مبارک زمین تے مارو, چشمہ جاری ہوئے گا او دے نال غسل کر لو, میں رب بیماریاں دور فرما دیاں گا. اللہ نے نبیاں دا علاج بھی انہاں دے نال ہی رکھیا ہوندا ہے. دو باری ایڑی ماری زمین تے, دو چشمے جاری ہوئے, انہاں نال غسل مبارک فرمایا, بالکل تندرست ہو گئے, پہلے دی طرح جوان ہو گئے. تے بیوی تھوڑی دیر بعد سوچیا نے کیا میرے تو سوا کون ہے اس دنیا چ ایوب دا, تے میں کوئی نہیں غصے چ بول پین خدمت نہ کراں. واپس آئی تے اوتھے آپ نو بیٹھے دیکھیا جوانی والا چہرہ حسن پہچان نہ سکی, این سجے کھپے دیکھ رہی ہے, پوچھ بھی نہیں رہی. فرمایا کس نو تلاش کر رہی ہیں؟ ایتھے میرا شوہر سی. فرمایا کس طرح دا سی؟ بڑی حالت نازک سی, بیماری مبتلا سی. فرمایا دیکھن نو کنج لگدا سی. غور کر کے کہندی ہے جوانی تے تیرے انگوں ہی دسدے سن, ہن امتحان دے اندر نے. فرمایا او میں ہی اللہ دا کرم ہو گیا ہے. وہ جڑے 100 کوڑے دی قسم اٹھائی سی, حکم ہویا کہ اے ایوب اے بڑی تابعدار ہے, ان تیرا بڑا ہی ساتھ دیتا ہے, انج کرو 100 تیلاں لے کے آرام نالے دے وجود تے لا دیو, قسم بھی پوری ہو جائے گی. نبیاں دا علاج بھی اللہ نے انہاں دے نال ہی وابستہ رکھیا ہوندا ہے. نبی کریم علیہ الصلوۃ والسلام دا بچپن سی, حضور اشوب چشمے چ مبتلا ہو گئے, اکھاں دا مرض آ گیا. حضرت عبد المطلب نے کسی نے کہا کہ فلاں علاقے چ بہت بڑا راہب ہے, اس دے کول لے کے جاؤ. آپ اس علاقے چ پہنچے تے انہاں کہا جی وہ تو سال بعد باہر نکلدا ہے, او دے باہر نکلن دا انتظار کرو, آپ نہیں کڈ نہیں سکدے اسی اونوں باہر, او دی مرضی ہے, سال بعد آندا ہے. تھوڑی دیر اجے گزری سی, او گھبرایا ہے, دروازہ کھولیا تے باہر آ گیا. کہنے لگا عبد المطلب مبارک ہوئے جڑا تیری گود وچ مقام نبوت تے فائدہ ہے. بابا تیرے کول علاج نہیں لے کے آئے ہیں, شوبے چشمے چ مبتلا, اکھاں دا مرض آ گیا ہے. ہاتھ بن کے کہندا میں انہاں دا علاج کی کرنا ہے, دکھیاں دا علاج تا انہاں نے کرنا ہے, انہاں دا ہی لعاب انہاں دی اکھاں چ ڈال دیو, مرض دور ہو جائے گا. انبیاء نو اللہ نشانہ دیتیاں ہوندیاں. بندے تے جنہ بھی اوکھا ویلا آ جائے مالک دی رضا نو ملحوظ رکھنا چاہیے, صبر تو کم لینا چاہیے, زبان تے ناشکری والے جملے نہیں ہونے چاہیے. استغفار, اچھے کلمات, پرانی آیات, درود پاک, یہ چیزاں زبان دے اوتے جاری رہنی چاہیے. اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے.